أكرمنا محمد أعظمنا محمد ذريتنا محمد مطلوبنا محمد مقصودنا محمد أعلانا محمد وأولانا محمد ومرجانا محمد وبابانا محمد صل على اسم محمد صل على جسم محمد صل على سیرت محمد صورت محمد جنہیں لوگ ٹھلتے بیٹھے اور دعا فتح دینال سلام گوے اور انہاں لوگوں کا دعا فتح دینال سلام دے دل دی عطا کرائیاں دینال کی خراج طبیل پیش کرے نا جنہاں نے قلب نے ڈیمانڈ کی دیئے کہ اس کا بیان ہوئے صلی اللہ اسم محمد جسم محمد سیرت محمد صورت محمد صلی اللہ انوار اقوال احوال اصحاب ازواج محمد صلی اللہ صداقت عدالت شرافت شجاعت سخاوت محمد صلی اللہ فوق تحت یمین شمال محمد صلی اللہ امام خلف محمد صلی اللہ عین محمد عدن محمد شفت محمد ید محمد اصبع محمد ابرام محمد صلی اللہ فجر ظہر عصر محمد وبارک وسلم وسلموا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا كما قال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلوا عليه میرا مدنی حسن سمندر ہے جنہاں کی نا سارا نبی حسن سمندر ہے ادھر اگا جی کے آتے سبحان اللہ اے جنہیں جنہیں سیلے میں نبی عشق سے پیار ادھر حسن جھنڈے بڑھا کے آتے سبحان اللہ اے میرا مدنی حسن سمندر ہے تیرے نام کوئی رل سکتا توڑے جتنا ٹھیر چراغ بلے اندے نور جتنی بل سکتا یوسف سے جج پہ دادا سونا بھئی پر سادے میں گے بوپ دے حسن دیتا اپنی چھل
عزیزان محترم، اللہ رب العزت حمد و ثنا بعد و صلاۃ سونے نبی پیارے نبی اشرف الانبیاء خیر الانبیاء دی ذات مقدس منور محمد ذکر اللہ درود و سلام۔ حضور دے معراج دا جلسہ پھرن والا مجمع تے حضور دے غلاماں دا مجمع۔ کوئی ہی محفل دے اندر آ کے متھے وچ وٹ پا با ہیں داڑھی دا زور ہوے، جبے دا زور ہوے، کبے دا زور ہوے، سب کچھ ہوے پیا تے زہرا دے بابے دا ذکر تھی وے تے متھے وچ وٹ پا با وہ بندہ کہ کھاتے رہے سب کچھ ہے پیا، بنگلے بھی کوٹھی والی ہے، گاڑیاں بھی ہے پیا، لیکن زہرا دے بابے دا تذکرہ تھی وے متھے وچ وٹ پے وے وہ بندہ کہیں کھاتے نہ کوئی اتنی بھی برباد ہے کہ قبر حشر کے اندر بھی برباد ہے، وہاں بھی وہ بندہ ہے لیکن دین کا کھانا ہے، بے دین کا کھانا ہے، لیکن جنہیں زہرا دے بابے دا تذکرہ آوے کلیجے کے کھاتے پے وے دیئے اس بندے نو اتنی سوال ہے کہ قبر حشر کے اندر بھی جنہیں زہرا دے بابے واسطے ٹھنڈا بیٹھے ذرا اونچی آنکھیں سبحان اللہ، جنہیں نبی دے ذکر واسطے ہاتھ اٹھا سکتے ذرا ہاتھ اٹھا کے آنکھیں سبحان اللہ۔ پھردے بیٹھے ہو دلی دلی آواز لاکھ سکتے ہیں سبحان اللہ۔ حضور دے غلام تھی گزرے ہندوستان دی سرزمین آیت میں راج نہیں پڑھی ہے لیکن تھوڑا ذوق دیکھتے دل کرے لے عاشقہ دا مجمع تے آپ عاشقہ دا تذکرہ چھوڑ وہ چہرے نظر آنے پہ چہرے مسکرانے ہوئے نظر پہ اور میں ہر رات دیدہ رہ گیا دین لگی دیدہ رہ گیا کئی نشستے انہیں دا ناغا نہیں ہو گیا انہوں نے نوح ہتھاں دنال سلام دیا ایدی کچھ پتہ نہیں بندہ سال دیکھو میں کو نصیب تھیندے کہ نہیں تھیندا ہاں نہیں پتا اور ایوی کوئی پتا کہنی کہ تیرے میرے حصے دا کفن جے رہے بازار دے اندر آ چکیا ہوئے اور اس سال تیرا میرا اعلان تھی رہے کوئی پتا نہیں جیڑی محفل اچ بیٹھا کر وہ زندگی دی آخری محفل سمن دے بیٹھا کر اور بھی کوئی پتا نہیں آپ گھر دے اندر پہنچ سکتے سے یا نہیں پہنچ سکتے اگر زہرہ دے بابے دا عشق دے پیار نال بیٹھی نا قسم رب ذوالجلال دی مار کے آپ قبر اچ پیچھے پوجنے زہرہ دے بابے نے دیکھو میں کو پہلے پھلنا دے ہار پواونے تو جیرا چاندہ ہے زہرہ دا بابا میں نے پھلنا دے ہار پواوے اچھی آنکھیں ذرا سبحان اللہ۔ آقا کریم دا غلام تھی گزرے ہندوستان دی سرزمین تے نہ کیا ہے رتن ہندی کافی باری تو سنیا بھی ہو سے لیکن کافی دوست نوے نظر آنے پہن اس عاشق دا تذکرہ سن سو ایک باری کلیجے میں ٹھانڈ پوسے آدھے میرا طریقہ کار ہا معمول ہا کہ میں ہندوستان دی سرزمین تو مکے دی دھرتی تے ویدہ ہم خرید و فروخت واسطے تجارت دی غرض واسطے آدھے وقت نے پلٹا کھا دے ایک دفعہ میں مدینے دی مکے دی دھرتی تے تجارت دی غرض واسطے گیا ہویا اچھی آپ ذرا سبحان اللہ۔ آؤ سونی محفل دے اندر آمن والے مدنی کریم دا ذکر سنن والے رتن گندی اکھے دے ہندوستان دی سرزمین تو میں وینا مکے دی دھرتی تے تجارت دی غرض واسطے کاروبار کرن واسطے آدھے جیرے ویلے مکے شہر دے اندر گیا میں خرید و فروخت ودا کرے نا تجارت ودا کرے نا دیکھن ودا کرے نا آدھے ایک جگہ یہ جی آیا ہے میں شہر دے وچوں تھوڑا دیہاتی علاقے دی طرف چلا گیا قاری محمد امین صدیقی صاحب علامہ احمد سعیدی صاحب دل دے کنا نال سننے رتن گندی اکھیلے جرے ویلے میں دیہاتی علاقے دے اندر چلیا گیا اتفاق کیوں جیا ہوئی ہے کیا بیٹھتا کہ کچھ چھوٹا بالے جڑا بڑے حسن و جمال والے جیدیاں اکھاں بھی بڑیاں سونیاں گنا جیدے لب بھی بڑے سونے نا جیدے آبرو بھی بڑے سونے نا جیدی چال بھی بڑی سونی ہے جوان اکھے دیا دے جرے ملے میں اس بال نو ڈٹھے
دل وچ خیال آیا کھڑے کہ اس بچے نو بس دہدا ہی دیدا رہ وینا اتے میں جو جو قریب تھیدا وینا ادا حسن و جمال زیادہ بدھدا وینے چلدا چلدا اتے جڑے ویلے بالکل قریب ہو گیا کیا دیتا کہ ایک پانی دا واٹر ہے ایک پانی دا محنر ہے کسی ہے اس دے اوتے او بچہ کھڑے تھیا تے اس انتظار دے اندر کھڑے کوئی بندہ آ کے مینوں جا کے سینے دے نال لا کے اس پانی دے واٹر تو مینوں پار لگاوے اس پانی دی کھئی تو مینوں پار لگاوے رتن گھندی اکھے دے میں اس بچے نو چاون دا ارادہ کیتے ماں جڑے ویلے سینے دے نال ناتے ماں ایک واری کلیجے دے اندر ٹھنڈ پے گئی ہے کہیں ویلے لباں نو دینا کہیں ویلے پیشانی نو دینا کہیں ویلے آبرو نو دینا جڑے ویلے اس بچے نو میں اٹھا کے اس پانی دی کھئی تو پار لگایا ماں اس بچے نے اپنے چھوٹے چھوٹے ہاتھ ایویں چا اٹھائے رتن ہندی اکھے دے اتے میں تو ہندی زبان جانتا تھا میں کو کیا پتا کہ عربی دے اندر کیا کھڑا تھے دے لیکن اتنی ضرور رکھے نا جرے گلے زبان تے جملے دینا گا انج لگتا گا پہ پھل گلاب دیا پتیاں پیے ٹھا دیا کہ نا چمیلی دے پھل پہ نظر آنے نا جوان اکھے نے اس بچے نے دعا یا جملے دیتے نا دعا مدے کوٹ دے کے واپس ونن لگ گئے رتن ہندی اکھے نے اوتے واپس پیا ویندہ ہے لیکن میرے کلیجے دے اندر اپنی یادہ چھوڑتے پیا ویندہ ہے اپنے تذکرے چھوڑتے پیا ویندہ ہے آتے میں اپنی جماعت نہیں ہلدا میں اندی چال پیا دیتا اندھا ڈھلکر پیا دیتا اندی دور کھڑا دیتا کی میں جوان چلدا ویندے کی میں بچہ چلدا ویندے جرے دل دے کنہ نال بیٹھے سن دے ہو دعا ہتھاں دے نال سلام ہوئے جوان دے تیرے ویلے او بچہ میرے اکھاں تو ادھر ہو گیا ہے میں ان مکے شہر دے اندر چلدا پھردا بتا لیکن میں نو لطف نہیں آ رہا مزہ نہیں آ رہا نہ کوئی چیز کھاندی ہے نہ کوئی چیز کھانا پینا دل دے اندر خیال ہے بس ایک واری اس بچے دا حسن و جمال دیکھا اتے ہن میں نو مکے شہر دے اندر سکون نہیں پیاندا آرام نہیں پیاندا وقت نے پلٹا کھا دے رتن ہندی اکھے نے میں مکے تو ہندوستان دی سرزمین تے آ گیا وقت پیا گزرتے 1 سال 2 سال 3 سال 4 سال آتے 40 تو 45 سال دے درمیان عرصہ گزر گیا ہے آتے میں ایک باری ہندوستان دی سرزمین تے بیٹھا اپنے تیرے تے بیٹھا اچانک جو اپنی آنکھ دیم آسمان دوتے میں کو چند چمکدا ہویا نظر آیا ہے تھوڑی دیر پہلے چند چمکدا ہویا بل کچھ دیر بعد چند دو حصہ میں تقسیم ہو گئے کہ رب دا قرآن اس نقشے نو پیا پیش کرتا ہے اگر قرآن سنو واسطے دل کرے تو اچھی آنکھیں سبحان قرآن نہ دل پیار کرے تو اچھی آنکھیں سبحان اللہ رب دا قرآن اس نقشے نو پیش کرتا ہے اللہ فرمے دے مطابت شق القمر چندر 2 حصہ میں تقسیم ہو گیا ہے 2 حصہ میں جا رتن گندی اکھے دے میں ایک واری حیران تھی گیا یار بچہ کہے چندر کیوں 2 حصہ میں تقسیم ہو گیا ہے آدھے میں ہندوستان دی سرزمین تے بیٹھا اور انتظار بیٹھا کرے نا کوئی اس خبر دی پتہ چلے کوئی معلومات آکے نے میں کہ چندر 2 حصہ میں کیوں تقسیم ہویا ہے آدھے اتفاق یہ جیا ہویا ہے میرے ہندوستان دی سرزمین تو ہے قافلہ مکے دی دھرتی تے گیا ہویا ہاں کچھ دی بعد مکے شہر دے وچوں ولا ہندوستان سرزمین تے واپس آیا ہے عرب و عجم دے اندر اعلان کھڑے تھی نا او لوگو مکے شہر دے اندر ایک محمد بن عبداللہ نامی جوان آیا ہے جی دی انگلی تے کمال ہے چند دی طرف اشارہ کرے 2 حصہ دے اندر تقسیم کر دیتے رتن گندی اکھے نے جنوے نے میں
میں جرے ویلے اس سنیے دل دے اندر خیال آیا ہے ایک باری میں بھی مکے شہر دے اندر ونیا اس محمد بن عبداللہ نو ویکھا اس من بہڑے محمد دا دیدار کرا رتن گندی اکھے دے ہن ہندوستان دی سرزمین تو میں روانہ پیا ہوتا مکے شہر دی طرف اس من بہڑے محمد نو دیکھن واسطے اس جگ سہرے محمد نو دیکھن واسطے کیڑے محمد نو دیکھن واسطے جیدے بارے میں جاپا شاقان مصطفیٰ آدھے سے کیا میں گھروار دیوان وطنوار انجھے نہیں جرا عربی دینا تو سب کچھ قربان کرنا چاہتے ہو جرا اچھی آنکھیں سبحان اللہ میں گھروار دیوان وطنوار دیوان اے عربی تو دل تیج گھروار پلے کفنوار دیوا جے گوجوی نپلے کفنوار دیوا اے عربی تو دل تیج گرما رتن اندی اکھیندے جرے ویلے مکے شہر دے اندر پہنچا پوچھدا ودا لوگو محمد بن عبداللہ دا دیدار کرنے ہر بندہ اپنی اپنی بولی پیا دے دے ہر بندہ اپنا اپنا جواب پیا دے دے ادھ ایک جوان ملنے بڑے حسن و جمال والا ہے اعلان کریں دے اے ہندوستان دی سرزمین تو آمن والا جوان اگر اس محمد دا دیدار کرن چاہنی حرم دی سرزمین تے چلیا من موہنا چہرہ تے کو نظر آوے سے وہ جگ سوہنا چہرہ تے کو نظر آوے سے رتن اندی اکھیندے پوچھدا جرے ویلے حرم دی دھرتی تے پہنچا کیا لے دا کہ ایک حسن و جمال والا چہرہ نظر آئے ارد گرد کچھ لوگ ان جرے بیٹھے تھے انج پتہ لگ دے اصحابی کن نجوم فبی ایہم اقتدائتم جی میں 14ویں دا چاند چمکدا پیا ہوئے تو ان دے ارد گرد ستارے پہ چمکدے ہوئے انج لگ دے رتن اندی اکھیندے جرے ویلے گیا میں پتہ چل گیا کہ ہے ایہو جوان کے میں جرے میں حرم دی دھرتی تے پہنچا حسن و جمال والا چہرہ ڈٹھے ماں دل چ یقین ہو گیا جوانی ہوئے جنہ نام محمد عبداللہ دا بیٹا ہے آمنہ دا چنے عبدالمطلب دا جانی رتن اندی اکھیندے میں ہر اس دا حسن و جمال کھڑا دے دا کئی ویلے آبرو دے دا کئی ویلے لب دے دا ایتے کوئی حضرت مالک بن عوف النصری کلے پوچھے حضرت مالک بن عوف فرمے دے دا جر ویلے میں کملی والے محمد دا حسن و جمال دکھا میں کو بے ساختہ اپنی زبان تے جاری کرنا پیا آدھے ماں ان رائے ولا سمیت بمثلہی فی الناس کلہم بمثل محمدی او فابعتا للجدیل نجددی متا تشایخ برک مما فی غدی ادھے میں نے کملی والے محمد دا حسن و جمال کھڑا دیتا میں نو پتہ تے چل گیا اے محمد بن عبداللہ ادھے جیویں میں قریب تھی نہ گیا جیویں میں اس من مہنے تے جگ سہنے جوان دے قریب تھی نہ گیا ادھے جیویں قریب پہنچا اس سونے تے من مہنے نے پہلا جملہ ارشاد فرمایا ہے اس سونی محفل دے اندر آمن والے ہو میرے من مہنے محمد دا ذکر سنن والے ہو ایک جملے دل دی تختی دے تے نوٹ کرن دے قابل نا ادھے جیویں میں کملی والے محمد دے قریب تھی حضور نے فرمایا
رتن ہندی اے آمن والا جوانا کیا تو رتن ہندی تے نہیں آدھے میں ایک باری حل گیا میں ہندوستان دی سرزمین تو آیا سفر کر کے آیا میری فرسٹ ٹائم انہاں دے نال ملاقات ہے تے انہاں نوں کیویں خبر لگ گئی ہے آدھے جڑے نے اس سونے تے من موہنے نے اے جملہ ارشاد فرمایا رتن ہندی میں ہاتھ باتے جاد کیتے مالا تعارف دی او حسن و جمال والے مینوں کیویں جان دئی اور مدنی کریم کو جواب پہ دے دینا آقا کریم فرمینے نا اے رتن ہندیا تو میں محمد کو بھول گئی میں محمد تینوں نہیں بھول فرمایا او رتن گندیا میں محمد دے بچپن والا زمانہ یاد کر میں محمد دے بچپن والا وقت یاد کر میں محمد دی چھوٹی عمر تے میں ایک پانی دے واٹر تے کھڑا ہم ایک پانی دی کھئی تے اوپر کھڑا ہم اس انتظار دے اندر ہم کہ کوئی آوے مینوں سینے دے نال لاوے مینوں اس کھئی تو پار کھڑا دے تے مینوں بھلا دتے لیکن میں محمد تیرے نہیں بھلایا رب دا قرآن بھی اس نقشے نو پیش کردا ہے اللہ فرمے دے حل جزاء الاحسان الا الاحسان جڑے دل دے زنگاں نو لہاوے میرے آقا کریم نے فرمایا رتن ہندی تو تے میں محمد کو بھلا گیا لیکن میں محمد تے اس انتظار دے اندر رہا کہ اس نے بچپن دے اندر میرے نال اتنی محبت کی تھی اس نے پیار کیتا اس نے تمہیں کو پانی دے واٹر تو صرف لگایا میں محمد دی کو جہنم دی کھئی تو پار لگا کے جنت وچ اعلی مقام تے باہر چاہتا رتن ہندیا کہنے جڑے ویلے میں من موہنے محمد جب سونے محمد دا پیار ڈٹھا ہے الفت ڈٹھی ہے مودت ڈٹھی ہے جڑے ویلے من موہنے محمد دی اتنی میں پیار ڈٹھنا اور مدنی کریم دے قدم پیا پکڑے دا عرض کرے نا سونا مینوں کلمہ بھی پڑھاؤ چا کہ جنت دی مہمانی بھی عطا فرماؤ چا اور کلمہ پڑھ کے گویا کہ اپنی زبان دے نال ایک کچھ پیا دیا دے تیرا کھانا تیرے گیت گاوا یا رسول اللہ جڑے محمد صدقہ کھانے ذرا اونچی آنکھوں سبحان تیرا کھانا تیرے گیت گاوا یا رسول اللہ تیرا معراج میں کیوں نہ مناواں یار وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین حضرات محترم قبلہ شاہ صاحب